نے کی فرمایا اے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد ذرا درود پاک پڑھ دو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان مبارک جو اعلان فرما دیجئے او کائنات دے اندر زندگی بسر کرنے والو او مسلمانوں مومنوں اگر تواڈے کولوں گناہ ہو گئے نے اگر تواڈے کولوں غلطیاں ہو گئیاں نے انہاں گناہاں نو اپنی زندگی دی نا امیدی والی گنڈ بنا کے اللہ دی رحمت تو دور نہ ہو جائیں اللہ دی رحمت تو پیچھے نہ ہو جائیں اللہ فرماندے نے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو نا امید نہ ہوئے لا تک نہ تو یا رب ہے بخش دینا بندوں کو کام تیرا کیا چھڑو لگدا سارے صوفی ثناء اللہ دی لڑی دے پروئے بیٹھے ہو لگدا ہے انسان خطا کا ہو جاندیاں نے آمین کہندے جایا جے محبت دے نال یا رب ہے بخش دینا بندوں کو کام تیرا لا تک نہ تو سنا ہے ہم نے کلام تیرا لا تک نہ تو پڑھا ہے ہم نے کلام تیرا یا رب ہے بخش دینا بندوں کو کام تیرا تیری ذات سب سے اعلیٰ تیرا ہر ایک حکم نرالا تیری ذات سب سے اعلیٰ تیرا ہر ایک حکم نرالا تو ہے مرضی والا ہے یہ ایمان میرا یا رب ہے بخش دینا بندوں کو کام تیرا فرمایا لا تک نہ تو من رحمت اللہ اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے سونیا اللہ دی رحمت کتنی وسیع ہے نبی پاک نے فرمایا اللہ دی رحمت دے حصے نے 100 اونا 100 حصیاں دے اندروں ایک حصہ اللہ پاک نے پوری دنیا تے تقسیم کر دیتا ہے اس اللہ دی ایک رحمت دے حصے دی تقسیم دی وجہ دے نال ماں اپنے پتراں دے نال محبت کر دیئے اس رحمت دے ایک حصے دی تقسیم دی وجہ دے نال باپ اپنی اولاد دے نال پیار کردا ہے ماں اپنی بچیاں دے نال پیار کر دیئے انسان تے انسان بلکہ درندہ بھی اپنی اولاد دے نال پیار کردا ہے اس رحمت دے تھوڑے جے حصے دی وجہ تو سونےو اس رحمت دا تھوڑا جے حصہ اللہ پاک نے ماں دے حصے اندر دیتا ہے لیکن ماں اولاد نہ کنا پیار کر دیئے آپ نے فرمایا 99 حصے اللہ پاک نے اپنے کول رکھے نے جڑے کل قیامت والے دن اللہ پاک اپنے بندیاں واسطے اس خزانے نو کھولن گے گناہ کر کر کے آ جان گے لیکن زندگی دے اندر نیکیاں بھی کیتیاں ہون گیاں زندگی دے اندر اتنے پیارے پیارے اعمال بھی کیتے ہون گے ہو سکتا ہے بندے دی ساری زندگی گناہاں اندر گزر جائے نال نال نیکیاں کردا رہے کوئی نیکی قبول نہ ہوئے انہاں ساریاں نیکیاں چو ایک نیکی ایک عمل اللہ پاک نو پسند آ جائے اللہ زندگی پر دے گناہ معاف کر کے اس نیکی دی برکت دے نال اپنی جنت دا داخلہ عطا کر دین دینے